دیکھ سکدے او جی کس قدر صفائی دے نال کم جیہڑا اوہ ایہدے نال ہوندا اے۔ ایہہ جی بیڑی دے اوپر نا ایدھر طاہر تے اوہ اوپر چڑھیا مزمل تے بیڑی توں اتارن ڈئے نیں۔ ایتھے بہہ گیا، میں پھڑ لاں گا۔ چلو ہاں جی، ویکھ لینے آں۔ ویکھ لینے آں، آرام سکون نال کھا لاں گا۔ اوئے ہوئے، گجایا ای؟ نہیں پھڑیا جانا۔ پر کتھے نے؟ السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ اپنے کھیتاں دے وچ کھڑے آں، سردی دا موسم تے اللہ تعالیٰ نے بڑا خوبصورت سورج جیہڑا نا اج پیدا کیتا اے۔ تے دھند جیہڑی نا ساڈے علاقے چ بالکل نہیں پین ڈئی۔ جنہاں علاقیاں چ دھند پین ڈئی اے، اوہ اپنے علاقے دا ناں کمنٹ باکس دے وچ ضرور لکھے۔ تے اپنے کھیتاں چ کافی اج جی کم کرن والے نیں۔ سب توں پہلاں تے کنک جیہڑی بیجی اے نا، اوہ کئیاں جگہ دے اتے بوٹا نہیں اگیا، تے اوہدے واسطے اسی تھوڑا سارا جیہڑا اے نا، اوہ گندم دا چھڑکاؤ کراں گے، تاکہ جتھے جتھے گندم نہیں اگی، اوتھے دوبارہ کنک دا بی پان دے نال گندم جیہڑی اوہ دوبارہ اگنا شروع ہو جائے، تاکہ کوئی جگہ جیہڑی اوہ خالی نہ رہے۔ تے اس توں بعد اسی کم کراں گے جی اپنا کھیتاں دے وچ اپنا جانوراں دا جیہڑا نا اوہ کٹاں گے چارہ۔ تے سب توں پہلاں جی اسی بی کھلارنے آں تے اس توں بعد کٹن جاواں گے چارہ۔ گندم دا چھڑکاؤ کرن توں بعد اسی آ گئے آں جی اپنے چارے دی طرف۔ میری پچھلی طرف شاہد جیہڑا نا چارہ وڈھن ڈیا تے اسی جی ایہدے نال کراں گے پوری مدد چارہ کٹن دے وچ۔ تے چارہ کٹ کے تے فیر اسی لداں گے ایہنوں اپنے ریڑھے دے اوپر، تے ریڑھے تے لدن توں بعد جی چلا جائے گا ڈیرے دی طرف۔ تے شاہد پٹھے وڈھنے جیہڑے ایہناں نے شروع کر تے نیں۔ شاہد، سنا کی حال اے؟ ٹھیک اے۔ ہاں جی۔ تے کی گل، اج لیٹ کیوں ہو گیا؟ اوتھے تھوڑا کم کرنا سی، اوہ کر کے فیر۔ چلو جی، ودھیا ہو گیا۔ تے تھک جائیں گا تے ہن مینوں دے دینا ای دوبارہ، ٹھیک اے؟ فیر میں تیرے نال جیہڑے نا پوری مدد کراں گا، ٹھیک اے؟ ایہہ جی ماشاءاللہ ساڈی چارہ جیہدے وچ ساگ وی لگا اے تے اس توں بعد نال وچ مکی جیہڑی اوہ وی لگی اے۔ جیہنے دیسی ساگ کھانا اے نا، اوہ بئی ویلکم، ساڈے کھیت دے وچ آ سکدا اے۔ دیسی ساگ جیہڑا تہانوں کھوہ کے داں گے، پکاؤ گے، کھاؤ گے، یاد کرو گے انشاءاللہ۔ تے بڑا کولا جیہڑا اے نا ایہہ ساگ اے۔ ایہہ تہانوں دکھانے آں گندلاں، ایہہ ٹک کردی ٹٹے گی۔ ایہہ دیکھو، ماشاءاللہ کولیاں گندلاں نیں تے مزے دیاں۔ اپنا جیہڑے نا ایہہ ساڈا ساگ اے۔ دیکھ سکدے او جی کس قدر صفائی دے نال کم جیہڑا اوہ ایہدے نال ہوندا اے۔ اینی سپیڈ دے نال جیہڑا نا ایہہ داتر کم کردا اے، بڑی جلدی پٹھے وڈھدا اے اور منٹاں دے وچ جیہڑا نا کم ایہہ مکائی جاندا وے۔ بندے دی سپیڈ چیک کرو جی، پورے جناب اپنا تجربے دے نال چارہ جیہڑا کٹن ڈیا ساڈا۔ تے ایہہ جیہڑی داتر اے نا، ایہدے نال جے کم گھنٹیاں دا جیہڑا ہے نا، اوہ منٹاں دے وچ ختم ہوندا ہے۔ بڑا فائدہ ایہدا۔ اک تے بندہ بہن توں جیہڑا ہے نا، اوہ بچ جاندا ہے۔ بہہ بہہ کے چونکہ گوڈے گٹھے جیہڑے نا، اوہ درد کرنے شروع ہو جاندے نیں۔ تے ایس طرح اگر چارہ کٹیے تے آرام سکون دے نال کھڑیا ہو کے چارہ جیہڑا ہے نا، اوہ کٹیا جاندا وے تے کم وی جلدی مک جاندا وے۔ تے اوہ پچھے جیہڑا توڑا ویکھن دے نال بنھیا، اوہ ایس واسطے وے کہ چارہ جیہڑا ہے نا، اوہ پرلے پاسے نہ جائے، چارہ اگلی سائیڈ تے جیہڑا ہے نا، اوہ آندا رہوے۔ پٹھے تقریباً اساں وڈھ لئے نیں تے تھوڑا سارا ڈیرے دی طرف آئے آں تے تہانوں وکھانے آں جی ڈیرے دی طرف بچے کی کرن ڈئے نیں۔ تے اوہ بنان ڈئے نیں بالن تے چڑھے نیں جناب بیری دے اُتے تے بیری توں لاہن ڈئے نیں جی ٹاہنیاں۔ ایہہ سامنے جی، ایہہ جی بیری دے اُپر نا، ایدھر طاہر تے اوہ اُپر چڑھیا مزمل تے بیری توں اتارن ڈئے نیں بالن۔ بڑی ہمت والا کم اے، اینا کو سوکھا جیہڑا نا کم نہیں۔ مزمل، دھیان دے نال کم کرنا ای، اچھا؟ آہو، آرام آرام نال کریں۔ میں تھلے نہیں لہہ سکدا۔ ہیں؟ میں تھلے نہیں لہہ سکدا۔ کیوں؟ اگے اوہ خبر ڈونگھا بڑا۔ کتھوں دی چڑھے؟ ایتھوں دی چڑھے ہو؟ ویکھ کے دھیان نال۔ نالے گانے بولن ڈیا تے نالے کم کرن ڈیا وے۔ ایہہ جی تیبی بلوچ نے اپنا پھڑ لیا کبوتر، دکھا ہوراں۔ اڈان لگا۔ کیوں؟ ایتھے بہہ گیا، میں پھڑ لاں گا۔ چلو ہاں جی، ویکھ لینے آں۔ ویکھ لینے آں، آرام سکون نال اڈان لگا۔ اوئے ہوئے، گجایا ای؟ نہیں پھڑیا جانا۔ پر کتھے نے؟ ایہہ جی کبوتر اساں پھڑ لیا وے۔ بڑا سوہنا کبوتر اے۔ شہزادیا سنا۔ اوئے، کبوتر چاہیدا جے کہ لے جاں؟ ہاں؟ کبوتر۔ اُتے سٹو۔ اُتے سٹاں؟ ایہہ لو۔ اوہ طیب، اوہ طاہر دے کول جا کے کبوتر بہہ گیا جی۔ مزمل، چھڈ دے تھلے۔ مزمل، مزمل چھڈ دے۔ کیڈی اچی پرواز ایہنے کیتی اے۔ دھیان نال اوئے، دھیان نال، دھیان نال۔ اوئے، ایہنوں چھڈ دے ہن۔ دھیان نال کریں، گھٹ کے پھڑنا ای۔ او جی، او جا کے کبوتر بہہ گیا۔ او کنڈیاں دے وچ بہہ گیا۔ تے پٹھے والے پاسے توں نہیں جانا؟ کیوں؟ میں نہیں جاندا۔ کیوں نہیں جاندا؟ اوہنوں چاڑھ، تاراں نوں اُتے چاڑھ۔ چلے آئیو تھلے ہن۔ جانوراں دا چارہ جی اسی وڈھ لیا، پچھے ویکھ سکدے ہو۔ ایہہ جانوراں ساڈے دا چارہ وے۔ تے ہجے مزید چارہ جیہڑا تھوڑا تھوڑا وڈھنا اے۔ تے ہور بڑے کم نیں جیہڑے کرنے نیں۔ تے ایس چارے نوں لے کے اسی جانا وے ڈیرے دی طرف۔ تے ڈیرے تے جا کے جانوراں نوں پاواں گے۔ جانور شام نوں دین دے فیر جناب ایہدا مزے والا ددھ، تے اوہ بچے پین دے، تے اللہ دا کراں گے شکر ادا۔ تے ایہدے نال ہی میری ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا، پیارا جیہا کمنٹ کرنا اے۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔